چوہدری ثقلین عباس مہرانا صاحب دی ٹیم دے فائنل وچ پہنچن تے فل سکوراں تے 500 روپے انعام۔ چوہدری سجاد اصغر صاحب، رئیس صاحب کلے وال سیداں، امیدوار برائے صوبائی اسمبلی حلقہ پی پی 112، رہنما تحریک انصاف پاکستان، انہاں دا قلم موجود۔ زندہ باد۔ چوہدری افضال حسین گجر صاحب، رئیس صاحب کھرالہ، فخر کھرالہ، انگلینڈ گروپ زندہ باد، اپنی ٹیم دی شاندار کامیابی تے مبلک 500 روپے حوصلہ افزائی۔ چوہدری خالد سہیل مہرانا صاحب، رئیس صاحب نور جمال، ٹیم کیپٹن، اپنی ٹیم دی کامیابی تے 500 روپے انعام۔ علی اجمیری ٹینٹ پیکنگ کلب آف پاکستان، ماشاءاللہ، زیر سرپرستی جناب چوہدری محمد عرفان صاحب، رئیس صاحب ملوانہ، ضلع گجرات۔ پریزیڈنٹ جناب میاں وقار احمد صاحب، رئیس صاحب کوہلیاں شاہ حسین، ضلع گجرات۔ وائس پریزیڈنٹ چوہدری محمد نواز صاحب آف ماتریاں، بانی کلب قاضی محمد امیر آف وڑیچاں والا، جنرل سیکرٹری چوہدری لیاقت علی آف چوہان نگر۔ بھائی۔ دواران جناب چوہدری محمد اختر خان، رئیس صاحب ملوانہ، ضلع گجرات، ماشاءاللہ ملوانہ صاحب دی ٹیم آئی جی۔ چوہدری محمد عرفان صاحب، رئیس صاحب ملوانہ، ضلع گجرات، پہلی ٹیم نمبر، 10 نمبر جی، 10 نمبر۔ مولوی جی، تسی ایتھے کی کر رہے ہو مولوی صاحب؟ جناب مہربانی کرو۔ سیکشن دے نمبر 10 نمبر جی۔ صاحب۔ بھائی جی، تو کل بندے اٹھ کے مہماناں نوں سیٹاں دیو یار، کوئی شرم کرو۔ سیکشن نمبر 3 دے سوار آئے جی۔ ایہناں دے کے نمبر، ایہناں دے کے نمبر، ایہناں دے 8 نمبر، ایہناں دے 6، 4 نمبر، ایہناں دے 8، ایہناں دے 4۔ ہاں جی، سیکشن نمبر 5 جی۔ اللہ۔ سیکشن آئی جی۔ سیکشن نمبر 4۔ ماشاءاللہ، چوہدری محمد ایوب خان آف بھاؤ۔ نمبر، نمبر، نمبر 6 نمبر جی، 6 نمبر لکھو۔ ہر چوہدری رخسار احمد آف دوریا، چوہدری محمد الیاس آف مرزا تار، چوہدری محمود احمد مہر آف بھاگو۔ سیکشن آئی جی۔ زندہ باد۔ چوہدری عمران اشرف صاحب دی طرفوں اچھے انتظامات تے مبلک 100 روپے حوصلہ۔ 12 نمبر، 12 نمبر جی۔ مغلی، چوہدری اختر علی شاہی صاحب آف مغلی، چوہدری ارشد محمود وڑائچ آف حاصل والا۔ جی بسم اللہ، ٹیم آ گئی جی۔ پئے مگروں ڈنڈیاں نال کڈھدے نیں اج تاں۔ کتھے لکھی ہوئی؟ نمبر 4 لکھو جی۔ پیر صاحب آف وڑائچاں والا، ضلع گجرات، پیر مظہر حسین آف بجاڑ والا، چوہدری عبد المالک آف جلیانی، چوہدری محمد افضل صاحب آف جلیانی۔ آخری ٹیم جی، سواران چوہدری محمد اختر خان، رئیس صاحب ملوانہ ہال مانچسٹر، علی ہجمیری کلب دی آخری ٹیم جی۔ اس توں بعد خان کلب آف پپلاں ہک ٹیم، اس توں بعد محمدیہ حیدریہ گجر کلب چھوکر کلاں۔ لاسٹ ٹیم، ایہدے دے نمبر، نمبر 8 نمبر جی۔ ملک وسیم عباس جوئیہ صاحب آف روڈا تھل، ضلع خوشاب۔ ہیلو بھائی کراسنگ والے، ہیلو، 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 ہیلو۔ زندہ باد۔ زندہ باد۔ چوہدری سجاد اصغر صاحب، رئیس صاحب کلے وال سیداں، امیدوار برائے صوبائی اسمبلی حلقہ پی پی 112۔ زندہ باد۔ خان کلب آف پپلاں، ضلع میانوالی۔ ہائے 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 مقدر۔ جوئیہ صاحب بس مقدر۔ ٹائم اٹھا جناب، دوڑاں توں بعد ہلکا پھلکا چھڑکاؤ۔ سوار جناب، سیکشن نمبر 5، چوہدری ندیم زمان گجر صاحب عبداللہ والا، گھوڑا آتش۔ چوہدری سمیع اللہ گجر عبداللہ والا، چوہدری عبدالرحمان گجر صاحب عبداللہ والا، چوہدری محمد ناصر کائرہ۔ ماشاءاللہ، گھوڑا آتش، طلوع سحر راجہ اور گھوڑا آرزو۔ شمع گروپ، استاد صدیق گروپ ہے۔ ہاں، ٹھیک ہے۔ سیکشن I جی، ترے گھوڑے آ گئے، چوتھا پتہ نہیں کتھے گیا جی، توجہ۔ چوتھا وی آ گیا، کائرہ صاحب، چوہدری ناصر کائرہ، کائرے والے۔ فیصلہ جج صاحبان دا، پچھے اسلحہ سٹ کے آئے جی۔ کائرہ صاحب اسلحہ ہی سٹ گئے جی۔ چلو خیر ہی آؤ تے خیر ہی جاؤ جی۔ ہاں جی، سیکشن نمبر 6 دے سوار جی۔ عبدالغفار خان برال آف ڈھینگا والا فیصل آباد، گھوڑا فخر جھنڈے والی۔ آہا، دکھائے دل جو کسی کا وہ آدمی کیا ہے، کسی کے کام نہ آئے تو زندگی کیا ہے۔ چوہدری پرویز اختر صاحب، اس بندے دا دل دکھ گیا جیہڑا لائٹاں دے اگوں کھلا ہے۔ اینوں کوئی پھڑ پھتو، اینوں کوئی اشارہ کرو، اینوں کی مسئلہ بن گیا جی ایس نوں؟ بھائی جی، السلام علیکم۔ اے منہ وچوں تیلا کڈھو نا ذرا۔ کیوں، خیر ہووے، کیوں پریشان ہو؟ اچھا، میلہ انجوائے کر رہے ہیں۔ سیکشن I جی زندہ باد۔ چوہدری ماجد علی گجر صاحب آف سانتل سرخیاں۔ نمبر 8 نمبر۔ سامنے محمدیہ حیدریہ حسینیہ پنجاب غازی کلب آف پاکستان۔ اینوں چھڈ دے، پچھلے جوڑے نوں مل، پچھلے جوڑے نوں مل۔ ہاں، ہے جی نا، ڈک نا ذرا یارا۔ اگوں سگنل سٹ۔ ہاں، کڈھ انہاں نوں پراں۔ واہ جی واہ، اس کلب دی آخری ٹیم، چوہدری محمد ارشد ٹوپا صاحب آف خواص پور۔ بسم اللہ جی، ٹیم آ گئی۔ Very good. واہ جی واہ، چوہدری سرفراز رشید وڑائچ صاحب، رئیس صاحب شہیداں والی، خیر ہوسی وڑائچ صاحب، خیر ہوسی۔ نمبر 6۔ کلب مکمل ہویا۔ واٹر ٹینک والا۔ کلب نمبر 22، ٹیم نمبر 2۔ جی دوڑو جی۔ قلعے لگ گئے، شمع جھنڈی دا اشارہ ہو گیا جی۔ بابا جی، ایہہ لک آلی نوں بنھو ہی سہی، ہر شے وکھاندے ودے ہو۔ ماشاءاللہ، سیکشن نمبر 2 دے سوار آئے جی۔ چوہدری تصرف رضا گجر صاحب دی ٹیم نمبر 12 کر کے اگلے مقابلے توں آؤٹ ہوئے جی۔ جی، سیکشن نمبر 3 جی۔ قلعے لگ گئے، شمع جھنڈی دا اشارہ ہو گیا جی۔ چوہدری فخر آباد گوندل صاحب آف سوہاوہ دلوانہ، ضلع منڈی بہاؤالدین، مہر لیاقت علی تلہ پھڑپہ، ضلع ساہیوال۔ الحاج میاں محمد انور گجر صاحب، چک 444، گاؤں بے سمندری، فیصل آباد۔ حاجی میاں محمد اکرم گجر صاحب دے سواراں دی کامیابی تے 200 روپے انعام۔ بھائی پگڑی آ جا، اتھاں ہی بہہ جا۔ ہاں جی، چوہدری فخر آباد گوندل صاحب، گوندل صاحب، بسم اللہ کرو، دوڑو۔ ٹیم آئی جی، زندہ باد۔ کلب کلب نمبر 22، ٹیم نمبر 3 جی۔ زندہ باد مہر لیاقت علی چلہ، چوہدری فخر عباس گوندل، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نمبر، اچھا، ایہہ معائنہ فرماؤ ججز صاحبان، فیر اوہ سگواں۔ اچھا، قلعہ کھلا ہے، مٹی آ رہی، اوہدا رنگ ہے جیویں مٹی اونجے قلعہ۔ اساں ہی ویکھن توں قاصر رہ گئے۔ نمبر 12 جی۔ 12 وی نہیں آ، پورا ٹکیا۔ 10 نمبر، 10 نمبر، ٹھیک ہے جی۔ مہر محمد ایوب جج صاحب آف ریڈانہ، ضلع فیصل آباد، ملک محمد اشرف کھچی صاحب آف سربر والی، ضلع فیصل آباد، چوہدری توصیف احمد گجر، میاں عبدالسلام گجر، چک نمبر 3، ضلع منڈی بہاؤالدین، سیکشن نمبر 4 جی۔ عتیق صاحب، فیر ایہہ کرسیاں تے کون آ گئے؟ ٹیم آ گئی جی، زندہ باد۔ شاباش کھچی، شاباش، زندہ باد۔ ملک محمد اشرف کھچی صاحب آف سربر والی، ضلع فیصل آباد، اگلے مقابلے توں ٹیم آؤٹ ہو جی۔ 12 نمبر جی، چوہدری نواب خان بابکا صاحب جی۔ ٹھیک، ٹھیک ہے جناب، 12 نمبر۔ جج صاحبان دا حتمی فیصلہ، چوہدری محمد الیاس مہرانہ، چوہدری محمد الیاس گجر نمبردار صاحب آف بلیسرا والا، چوہدری وجیہ الحسن گجر آف موجیاں والا، چوہدری بلال حسن گجر آف موجیاں والا، چوہدری یاسر اعجاز گجر آف موجیاں والا۔ اس کلب دی آخری ٹیم جی۔ دے سوار، سیکشن نمبر 4 جی۔ سوار، سوار، سیکشن نمبر 4۔ چوہدری محمد الیاس گجر نمبردار صاحب آف بلیسرا والا، ٹیم آ گئی جی۔ زندہ باد۔ سیکشن نمبر 5، کلب نمبر 22۔ نمبر، عتیق صاحب، نمبر؟ کجھ وی نہیں، کجھ وی نہیں جی۔ مہمان سوار جناب چوہدری میاں عبدالخالق صاحب آف بیکنا والا۔ پہلی سیکشن دے سوار ہن چوہدری افضال احمد گجر، چک 449 گابے دے سمندری، چوہدری لیاقت علی گجر، چک 449 گابے دے سمندری، فیصل آباد، خان اورنگزیب خان بلوچ آف تاندلیانوالہ، چوہدری غلام سرور رجوکا، چک 613 گابے تاندلیانوالہ۔ اس توں بعد سنگم کلب اور سنگم کلب توں بعد محمدی، پاکستان رینجر اکیڈمی کلب منڈی بہاؤالدین، حوالدار خالد محمود ہاشمی صاحب ریڈی اپ۔ کرنل صاحب، بہت شکریہ جی۔ Please go to starting point. اچھا، آخر تے، چلو ٹھیک۔ ایس ٹیم دے نمبر کتنے جی؟ 8 نمبر، 9 چانس۔